خدا کرے کہ انہیں کروٹ کروٹ رب جنت دے، جنت الفردوس میں اعلیٰ مقام۔ آمین، آمین۔ آپ کی اجازت سے جناب صدر، حمدِ باری تعالیٰ سے آغاز کروں گا۔ آپ سمجھتے ہیں اس بات کو کہ میرا ٹوٹلی جو میرا تخلیقی کام ہے وہ افسانہ یا کہانی یا تنقید کی شکل میں ہے یا پھر شاعری ہے، وہ سارے کا سارا پنجابی زبان ہے۔ تو اور بہت جلد انشاءاللہ ایک دو ماہ کے اندر میری ایک حمدیہ کتاب جو ہے پنجابی زبان میں وہ آئے گی۔ اسی سے ایک حمد۔ میرے مقدر سواردا اے، میرا خدا اے۔ واہ، واہ، واہ۔ میرے مقدر سواردا اے، میرا خدا اے۔ میں ڈبنا واں، او تاردا اے، میرا خدا اے۔ میرے مقدر سواردا اے، میرا خدا اے۔ میں ڈبنا واں، او تاردا اے، میرا خدا اے۔ اور حضور شعر دیکھنا کہ تیرا خدا اے جو خوف ونڈدا اے چہریاں نوں۔ تیرا خدا اے جو خوف ونڈدا اے چہریاں نوں، جو ہاسیاں نوں نکھاردا اے، میرا خدا اے۔ کیا بات۔ تیرا خدا اے جو خوف ونڈدا اے چہریاں نوں، جو ہاسیاں نوں نکھاردا اے، میرا خدا اے۔ تے پہاڑ ورگی ایہہ رات کالی دے سر دے اتے، کمال کرناں کھلاردا اے، میرا خدا اے۔ واہ، بہت خوبصورت، ماشاءاللہ۔ اور ایہہ شعر جیہڑے میں روز لکھنا واں کاغذاں تے، دماغ اندر اتاردا اے، میرا خدا اے۔ واہ، واہ، بہت خوبصورت۔ ایہہ شعر جیہڑے میں روز لکھنا واں کاغذاں تے، دماغ اندر اتاردا اے، میرا خدا اے۔ او توں دی بولی سکھاوندا اے، پکاوندا اے۔ او مینوں میرے چوں ماردا اے، میرا خدا اے۔ میں مدتاں توں بھلائی بیٹھا واں جس رب نوں، او روز مینوں پکاردا اے، میرا خدا اے۔ واہ، بہت۔ میں مدتاں توں بھلائی بیٹھا واں جس رب نوں، او روز مینوں پکاردا اے، میرا خدا اے۔ اور حضور آخری شعر دیکھنا حمد کا کہ چفیر کچے نیں لوک سرمد میرے طرح ای، کوئی جے پکا ویہاردا اے، میرا خدا۔ واہ، بہت۔ چفیر کچے نیں لوک سرمد، چفیر کچے نیں لوک سرمد میرے طرح ای، کوئی جے پکا ویہاردا اے، میرا خدا اے۔ اور اک نظم دے دو بند پیش کر رہیا، حمدیہ نظم ہے حضور، کہ توں خالق مالک سوہنیا، کی جاناں تیرے بھیت، تیرا ساون کݨ مݨ ورسدا، تیرے کھڑ کھڑ ہسدے چیت، تیرے نال اشارے مالکا پئے سونا اگدے کھیت۔ واہ، واہ۔ تیرے کھڑے پہاڑ زمین تے، میں مٹھی دے وچ ریت۔ اور دیکھنا ٹیپ دے مصرعے نیں دو کہ پیا نسریں کݨکیں بولدا اے تیرا کرم جداں، فیر جٹ کھنگورے ماردا لے لے کے ڈیراں۔ واہ، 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 کیا بات ہے۔ پیا نسریں کݨکیں بولدا اے تیرا کرم جداں، فیر جٹ کھنگورے ماردا لے لے کے تیرا ناں۔ توں خالق مالک سوہنیا، جد رحمت کرم کرے، فیر گنگا کرے قوالیاں، فیر بولا کن دھرے۔ واہ، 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 واہ۔ یار، کیا بات ہے۔ خالق مالک سوہنیا، جد رحمت کرم کرے، فیر گنگا کرے قوالیاں، فیر بولا کن دھرے، فیر انھا ونڈے چاننا، فیر کھوٹے ہون کھرے، فیر کبا گھوڑی چڑھ پوے، نہ اکھیں ہنج بھرے۔ واہ، واہ۔ اور حضور دیکھنا کہ فیر ٹنڈے پاون گاٹیاں، ہائے، ہائے، اتے امبروں تارے لہن۔ آہا۔ فیر لنگے چڑھن پہاڑ تے، اتے روکن والا کون؟ آہا، آہا، آہا۔ واہ، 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 کیا بات ہے یار، کیا بات ہے بھائی۔